عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے ہیرے موتی رحمتاں دے پھر اللہ سونیا عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے ہیرے موتی رحمتاں دے پھر اللہ سونیا چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں اوندے اوندے ہوگی میں تو دیر اللہ سونیا عملاں دے اتے مینو ذرا بھی بھروسہ نہیں عملاں دے اتے مینو ذرا بھی بھروسہ نہیں عملاں دے اتے مینو ذرا بھی بھروسہ نہیں جے وسیاں نہ رحمتاں چوفیر اللہ سونیا ماویاں دے کلم اج پھر اللہ سونیا عزتاں دا مالک کون عزتاں عطا کرنے والا کون میں قربان جاواں دنیا تے عزت چاہندے ہو 5 خوبیاں اپنے اندر پیدا کر لو جے آخرت دے اندر وَأَشْهَدُ أَن لَا إِلَهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير صدق اللہ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک درود و سلام امام الانبیاء
ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے حضرات دنیا تے ہر انسان عزت دا طالب ہے، ہر انسان عزت چاہتا ہے، عزت نو پسند کرتا ہے، ہر بندے دی خواہش ہے کہ مینوں معاشرے دے اندر عزت دی نگاہ نال ویکھیا جائے، میری عزت کیتی جائے، چاہے وہ امیر ہوئے یا غریب ہوئے، چھوٹا ہوئے یا بڑا ہوئے، چھوٹی ذات والا ہوئے یا بڑے خاندان والا ہوئے، عزت دی چاہت ہر انسان دے اندر ہے، اور جنہوں عزت ملے وہ خوش ہوتا ہے، اور جدی عزت نہ کیتی جائے او دا درجہ جو مرضی ہوئے خفا ہو جاتا ہے، ناراض ہو جاتا ہے۔ یعنی عزت ایک ایسی چیز ہے جدا ہر بندہ ہی طالب ہے۔ عزت ملدی کیویں میں؟ اگر بندہ ایہو جے اچھے کم کرے، اچھے کمہ دی وجہ تو اللہ پاک بندے نو عزت ضرور عطا کر دے دے، کیونکہ ساریاں عزتاں دا مالک کون ہے؟ اللہ ہے۔ اللہ پاک اپنے پیارے بندیاں عزت عطا کر دے نے، دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی۔ عزت کیویں ملدی ہے، کنہاں نو ملدی ہے؟ میں انشاءاللہ مختصر وقت دے اندر چند گزارشات پیش کراں گا تاکہ اسی سارے او خوبیاں اپنے اندر پیدا کرن دی کوشش کریے، چونکہ ساڑھے جو بھی ہر بندہ عزت چاہتا ہے نا، تے عزت ملدی کینجی۔ پہلے نمبر تے ساریاں عزتاں دا مالک کون ہے؟ عزت دین والا کون ہے؟ کتے لکھیا ہے؟ اللہ پاک نے فرمایا قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَنْ تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّنْ تَشَاءُ وَتُعِزُّ مَنْ تَشَاءُ وَتُذِلُّ مَنْ تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَى كُلِّ شَيْءٍ قدیر۔ اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی اعلان کر کے کہہ دیو کہ ساریاں بادشاہیاں دا مالک اللہ ہے۔ اللہ جنوں چاہوے بادشاہی عطا کر دوے، جدے کلوں چاہوے بادشاہی کھو لوے۔ اگے اللہ پاک نے فرمایا وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ اللہ جنوں چاہوے عزت عطا کر دوے، جنوں چاہوے ذلیل کر دوے۔ بِیَدِکَ الْخَیْرُ، اللہ دے ہاتھ دے اندر سارے معاملات نے۔ اِنَّکَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قدیر۔ ساریاں عزتاں دا مالک کون ہے اور عزتاں دین والا بھی کون ہے؟
اللہ پاک عزتاں عطا کر دینے دنیا دے اندر ہر بندہ عزت جاندا ہے مینوں عزت ملے میری قدر ہووے مینوں پروٹوکول ملے سننا دیان نال دنیا دے اندر عزت ملے گی کنوں ملے گی کیونکہ عزتاں دا سر چشمہ اللہ دی ذات ہے عزت دین والا بھی اللہ ہے جڑا بندہ اللہ نو راضی کر لوے جڑا بندہ اللہ دا محبوب بن جائے اللہ دا پیارا بن جائے اللہ دا مطیع ہو جائے اللہ دا فرما بردار ہو جائے اللہ پاک اس بندے نو ضرور عزت عطا کر دینے سننا دیان نال کتھے لکھے آئے اللہ پاک نے فرمایا من کان یرید العزت اللہ پاک دا قرآن سن ذرا دیان نال من کان یرید العزت فللہ العزت جمیعا اللہ پاک نے فرمایا جڑا بندہ عزت چاہتا ہے جڑا چاہتا ہے میری عزت ہوئے انہوں چاہیدہ ہے اللہ وال رجوع کر لوے رب وال آ جائے کیونکہ عزتاں دین والا اللہ ہے سننا دیان نال اللہ پاک دے قرآن دا ایک اور مقام اللہ پاک نے فرمایا الذین یتخذون الکافرین اولیاء من دون المؤمنین ایبتغون عندهم العزہ فإن العزة للہ جمیعا اللہ پاک نے فرمایا الذین یتخذون الکافرین اولیاء او لوگ جو اللہ نو چھڑ کے تے اللہ دے دشمنانوں باغیانوں کافرانوں اپنے دوست بناؤندے نے غیر مسلمانوں رب دے باغیانوں اللہ دے دشمنانوں رب دے پیاریاں دے دشمنانوں دوست بناؤندے نے کادے واسطے ایبتغون عندهم العزہ اونا کولوں جا کے عزتاں لب دے ہو اللہ دے دشمناں دے نال رہ کے عزت نہیں مل سکتی اللہ دے باغیاں نال دوستیاں کر کے پیار محبت کر کے عزت نہیں ملتی اللہ پاک نے فرمایا ایبتغون عندهم العزہ کیا اونا کولوں عزت لب دے ہو فإن العزت للہ جمیعا اللہ پاک نے فرمایا ساریاں عزتاں دا مالک اللہ ہے تے اللہ ہی جنوں چاہتا ہے عزت عطا کردا ہے من کان یرید العزت فللہ العزت جمیعا جے عزت چاہندے ہو رب دے پیارے بن جاؤ اللہ وال رجوع کر لو اللہ دے محبوب بن جاؤ اللہ تانوں عزت عطا کر دے گا سننا دیان نال پہلے نمبر تے عزت تاں مل دیئے جے اللہ دے بن جاؤ اللہ دے ہو جاؤ اللہ عزتاں عطا کر دیندہ ہے دوسرے نمبر تے اگر عزت چاہندے ہو اپنے ایمان مکمل کر لو کی مطلب پکے مومن بن جاؤ عزتاں دا مالک اللہ ہے عزتاں دا مالک کون ہے اللہ ہے اللہ پاک نے عزت اپنے رسولاں نو عطا کیتی ہے اور اللہ نے عزت اہل ایمان نو عطا کیتی ہے اس تو علاوہ کسے واسطے عزت نہیں مالک اللہ ہی ہے اللہ نے عزت کنو عطا کیتی اپنے رسولاں نو اللہ دے تمام انبیاء اور رسل عزت والے تے انبیاء تو بعد جنہاں نو عزت دیتی کون نے اہل ہن اسی نبی دے بن نہیں سکتے رسول دے بن نہیں سکتے مومن تے بن سکنے ہیں ہاں اللہ تو علاوہ یا اللہ دے انبیاء دی عزت ہے
یا اہل ایمان دی عزت ہے؟ کتے لکھے آئے؟ اللہ پاک نے فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ۔ اللہ پاک دا قرآن سنت عمل وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ۔ اللہ پاک نے فرمایا عزت اللہ واسطے میں اور اللہ دے رسول واسطے، وَلِلْمُؤْمِنِينَ اور مومنہ واسطے، اہل ایمان واسطے۔ اگر تسی بھی عزت چاہتے ہو کامل مومن بن جاؤ، پکے مومن بن جاؤ، اہل ایمان اندر شامل ہو جاؤ، اللہ پاک عزتاں عطا کر دے گا۔ سنت عمل تیسرے نمبر تے کنوں عزت مل دیئے؟ جو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرما بردار ہو جائے، او دے واسطے بھی عزت ہے۔ جو نبی پاک دا غلام بن جائے، فرما بردار ہو جائے، مطیع ہو جائے، او دے واسطے بھی عزت ہے۔ کتے لکھے آئے؟ مسند احمد حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما بیان کر دینے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا بعثت بالسیف حتی یعبد اللہ وحدہ لا شریک لہ وجعل رزقی تحت ظل رمحی۔ اللہ پاک دے نبی فرما رہے نے کائنات دے لوگوں اللہ پاک نے میں نے تلوار دے کے پیچھے آئے، اونی دیر تک تلوار نکلی رہے گی جنی دیر تک ساری دنیا کلے اللہ دی عبادت نہ کرن لگ پوے، شرک نہ چھڑ دوے۔ نبی پاک نے فرمایا وَجُعِلَ رِزْقِي تَحْتَ ظِلِّ رُمْحِي وَجُعِلَتِ الذِّلَّةُ وَالصِّغَارُ عَلَىٰ مَنْ خَالَفَ امری من تشبہ بقوم فہو منہم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ میری مخالفت کرے گا، میری نافرمانی کرے گا، میرے حکمات دی بغاوت کرے گا، میریاں تعلیمات دی مخالفت کرے گا، وَجُعِلَتِ الذِّلَّةُ وَالصِّغَارُ عَلَىٰ مَنْ خَالَفَ امری۔ نبی پاک نے فرمایا جڑا بندہ میرے حکمہ دی نافرمانی کرے گا، میری مخالفت کرے گا، اللہ پاک نے اس بندے واسطے ذلت اور رسوائی لکھ دیتی ہے۔ فرمایا وہ دی کوئی عزت نہیں۔ جو میرا مخالف ہے عزت کری ہے جو نبی پاک دا غلام بن جائے گا، نبی پاک دا فرما بردار بن جائے گا۔ عزت کدے واسطے؟ اللہ واسطے، اللہ دے رسول واسطے۔ جو اللہ اور اللہ دے رسول دا فرما بردار ہو جائے پھر عزت او دے واسطے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میرا مخالف ہے اللہ نے وہ دیتے ذلت مسلط کر دیتی ہے۔ اگر عارضی طور تے تانوں میرا مخالف عزت والا بھی دستا ہے، وہ دا انجام ذلت والا ہوئے گا، رسوائی والا ہوئے گا۔ سنت عمل چوتھے نمبر تے عزت کدے واسطے؟ جڑا بندہ اللہ کو ڈرن والا بن جائے، متقی بن جائے، پرہیزگار بن جائے، تقوی والا بن جائے، انہوں اللہ پاک عزتاں عطا کر دیندا ہے۔ جدے دل میں تقوی پیدا ہو جائے، اللہ دا ڈر پیدا ہو جائے، جنہ بہتا اللہ کو ڈرن والا ہوئے گا اُنہ ہی زیادہ عزت والا ہوئے گا۔ کتھے لکھے آئے اللہ پاک نے فرمایا یا
ایھا الناس انا خلقناکم من ذکر و انثی وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الناس، اے کائنات دے لوگوں، انا خلقناکم من ذکر و انثی، میں تانوں ایک مرد تو اور ایک عورت تو پیدا کیتا ہے۔ کی مطلب انسان ہون دے اندر تسی سارے برابر ہو۔ تہاڈا باپ ایک حضرت آدم علیہ السلام، تہاڈی ماں ایک سیدہ حوا، ایک ماں باپ دی اولاد ہو۔ انسان ہون دے ناتے تسی سارے ہی برابر ہو۔ اللہ پاک نے فرمایا وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا، پھر میں تہاڈے وکھرے وکھرے قبیلے بنائے، قوماں بنائیاں، کادے واسطے؟ لِتَعَارَفُوا، تاکہ آپس دے اندر تعارف ہوئے، پہچان ہوئے۔ انسان ہون دے ناتے سارے برابر ہو۔ جو قوماں نے، قبیلے نے، برادریاں نے، مختلف گروہ نے، اے تعارف واسطے نے۔ لِتَفَاخَرُوا نہیں، لِتَعَارَفُوا، فخر واسطے نہیں، تکبر واسطے نہیں، اے تعارف واسطے وے۔ اللہ پاک نے فرمایا میریاں نظراں چ ہر انسان برابر ہے۔ ہاں بہتی عزت والا کون ہے، احترام والا کون ہے، رتبے والا کون ہے؟ اونج سارے برابر ہو، پر ساری انسانیت وچوں اچے رتبے والا، مرتبے والا، مقام والا، عزت والا کون ہے؟ اللہ پاک نے فرمایا ان اکرمکم عند اللہ اتقاکم، جڑا بہتا اللہ کولوں ڈرن والا ہے، اللہ دے نزدیک بہتی عزت والا ہے۔ فرمایا اللہ دے ہاں تہاڈی عزت دا معیار برادری نہیں، قوم نہیں، قبیلہ نہیں، حسب و نسب نہیں۔ اللہ دے ہاں عزت دا معیار کی ہے؟ تقوی ہے۔ اللہ دے ہاں عزت دا معیار کی ہے؟ تقوی ہے۔ اللہ پاک نے رنگ، نسل، قوم، برادری اور حسب و نسب دی بنیاد تے کسے نو عزت نہیں عطا کی تھی، تے نہ ہی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس چیز دا لحاظ کیتا ہے۔ اللہ اور اللہ دے رسول دے ہاں عزت والا کون ہے؟ جو تقوی والا ہے۔ جنہ اللہ کو بہتا ڈرن والا ہے، اُنہ ہی اللہ اور رسول دے ہاں زیادہ عزت والا ہے۔ جے رنگ، نسل، قوم، قبیلے دی بنیاد تے اعزاز ہوندے تے کدی نبی پاک صلی اللہ علیہ وسلم اے نہ فرماندے کہ میں رات جنت وچ گیا تے بلال تیریاں جتیاں دی آواز میں جنت چ سن کے آیا۔ ایتھے عزت دا معیار حسب و نسب نہیں، دلاں دا تقوی ہے۔ مکہ فتح ہویا، چودھری کھلوتے نے، قریشی کھلوتے نے، ہاشمی کھڑے نے، بڑے بڑے سرداران کھڑے نے، اور بڑے بڑے مرتبیاں والے، عہدیاں والے کھڑے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نگاہ انتخاب اٹھی۔ نبی پاک نے فرمایا اے بلال، اٹھ کے کعبے دی چھت تے چڑھ کے اذان دے۔ جتھے اچھے نسب والیاں دی نگاہ نہیں پہنچ سکتی، محمد اوتھے غلاماں دے قدم پہنچا دے گا۔ حسب و نسب والے تھلے تے حبشی غلام،
اللہ پاک نے فرمایا تسی انسان ہون دے ناتے سارے برابر ہو وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا جڑے تواڈے قبیلے برادریاں تے قوماں نے اے تعارف واسطے پہچان واسطے عزت دا معیار کیے ان اکرمکم عند اللہ اتقاکم عزت والا کون ہے جو تقوی والا ہے عزت والا او جنہ اللہ کو بہتا ڈرن والا ہے اونا ہی اللہ دے ہاں زیادہ عزت والا ہے سردار تھلے کھلوتے نے تے حبشی غلام اور کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا کس نے قطروں کو ملایا اور دریا کر دیا کس کی حکمت نے کیا یتیموں کو در یتیم اور غلاموں کو زمانے بھر کا مولا کر دیا اے معیار اوتھے سن اے معیار ہاں ایتھے نہیں ایتھے خاندانی عزت ہے باپ تو بعد تو جب پوتے نہیں جو گئے ناؤن پھرتی ہاں باہر نہیں کہنے جان دینا ہاں باہر کوئی چاجدہ بندہ نہیں ہے ساری عزت وجاہت روب دبدبہ سارا کوئی ساڑھے گھر میں چاہیے باہر سارے ہی نکمے نے اللہ پاک دے ہاں اللہ دے رسول دے ہاں جڑا بہتا تقوی والا ہے بہتی ہاں عزت دا معیار تقوی ہے کنیاں گلاں ہو گئیاں ہون تو ساریاں بول گئیاں ہونی کنیاں ہو گئیاں چار پنجویں گل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے صحیح مسلم شریف نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما زاد اللہ بے عفوین عزن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ لوکانو معاف کر دیندہ ہے جدے کل معاف کرن دی عادت ہوندی ہے کسے کلوں غلطی ہو گئی خطا ہو گئی گناہ ہو گیا ظلم ہو گیا زیادتی ہو گئی نبی پاک نے فرمایا جس بندے دے اندر معاف کرن دی عادت ہوندی ہے دشمناں نو معاف کر دیندا ہے مخالفاں نو معاف کر دیندا ہے ویریاں نو معاف کر دیندا ہے اپنیاں نو معاف کر دیندا ہے بھراواں نو معاف کر دیندا ہے بہناں نو معاف کر دیندا ہے ملازماں نو معاف کر دیندا ہے ہر ویلے عفو در گزر معافی والی صفت تے معافی والی عادت ہے نبی پاک نے فرمایا جس بندے وچ معافی والی عادت ہوے اونوں اللہ پاک معزز بنا دیندا ہے معاف کرن نال نبی پاک نے فرمایا عزت گھٹ دی نہیں بلکہ عزت حضرت یوسف علیہ السلام نے ساری زندگی ستاؤن والے ظلم کرن والے گھروں بے گھر کرن والے بھراواں نو معاف کیتا یوسف علیہ السلام نو عزت ملی کہ نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکیوں کڈن والے ظلم کرن والے مشرکین اور سرداراں نے قریش نو معاف کیتا عزت اضافے ہوئے کہ نہیں معاف کرن نال عزت وددی ہے معاف کرن نال عزت اضافہ ہوندا ہے کیونکہ معاف کرنا خدائی صفت ہے معاف کرنا خدائی صفت ہے تو جڑا رب دا بندہ ہو کے رب دے بندیاں نو معاف کرے اللہ نو بڑا ہی پیارا لگتا ہے ویکھو نا کسے بندے دی کوئی بندہ کاپی کرے وہ بڑا خوش ہوتا ہے یارا میں کردا سا فلاں بندہ بھی کر رہا ہے معاف کرنا خدائی صفت ہے جڑا بندہ رب دے بندیاں نو معاف کرے اللہ نو بڑا پیارا لگدا ہے اللہ پاک انہوں عزتاں عطا کر دیندے نے سننا دیاں نال دنیا دے اندر عزت چاندے ہو اللہ وال رجوع کر لو رب دے محبوب بن جاؤ دنیا تے عزت چاندے ہو اہل ایمان بن جاؤ پکے مومن بن جاؤ دنیا تے عزت چاندے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام بن جاؤ فرما بردار بن جاؤ
دنیا تے عزت چاہندے ہو متقی بن جاؤ پرہیزگار بن جاؤ تقوی والے بن جاؤ دنیا تے عزت چاہندے ہو رب دے بندیاں نو معاف کریا کرو کنیاں گلاں ہو گئیاں 5 میرا خیال ہے ہن اگلا پہلو بیان کریے ٹائم بڑا ہو گیا دنیا تے عزت چاہندے ہو 5 خوبیاں اپنے اندر پیدا کر لو اللہ پاک سارے معاشرے دی نگاہ دے اندر تانوں عزت والا بنا دے گا معزز بنا دے گا عزتاں عطا کر دے گا کیونکہ ساریاں عزتاں دا مالک کون ہے عزتاں عطا کرنے والا کون ہے واتو عز من تشاء واتو ذل من تشاء بے یاد کل خیر عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے ہیرے موتی رحمتاں دے پھر اللہ سونیا عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے ہیرے موتی رحمتاں دے پھر اللہ سونیا چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں اوندے اوندے ہوگی میں تو دیر اللہ سونیا عملان دے اتے مینوں ذرا بھی بھروسہ نہیں عملان دے اتے مینوں ذرا بھی بھروسہ نہیں عملان دے اتے مینوں ذرا بھی بھروسہ نہیں جے وسیاں نہ رحمتاں چوفیر اللہ سونیا ماویاں دے کلم اج پھر اللہ سونیا عزتاں دا مالک کون عزتاں عطا کرنے والا کون میں قربان جاواں دنیا تے عزت چاہندے ہو 5 خوبیاں اپنے اندر پیدا کر لو جے آخرت دے اندر بھی عزت چاہندے ہو آخرت دے اندر آخرت بھی چاہندے ہو آخرت عزت بول دے نہیں آخرت بھی عزت چاہندے ہو میرا طبیعت بڑی خراب سی کل دا بخار تے نزلہ زکام میں نے لگتا سی جے میں چھٹی کرنی پینی جمعہ نہیں پڑھایا جانا لیکن بہرحال یہ تہاڈی محبت ہے تے تہاڈی کرامت ہے میں آگے پہلو کمان صاحب نو کہہ رہا جمعہ تو پہلوں میں دفتر چ لیٹیا سا تو میں کہا تھوڑا سر گھٹ دئیے لتاں گھٹ دئیے میں کہا نہیں میں جو جا کے ممبر تے کھڑے ہونا ہے تے اللہ دے ولیاں دے روشن چہرے ویکھنے نے تے اللہ نے اپنی رحمتاں کر دینیاں نے اللہ پاک تانوں سلامت رکھے اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے جے آخرت دے اندر بھی عزت جاندے ہو سننا دیان نال آخرت دے اندر بھی عزت دین والا کون آخرت دے اندر بھی عزت جاندے ہو نیک عمال کریا کرو کیونکہ ایمان والے بندے دا اصل راس المال نیکی ہے ایمان والے بندے دی دولت نیکی ہے ایمان والے بندے کول قیمتی خزانہ نیکی ہے جس بندے کول نیک عمال ہونگے انہوں اللہ پاک آخرت دے اندر عزت عطا کر دینگے کتھے لکھے آئے اللہ پاک نے فرمایا من جاء بالحسنتی فلاہو خیر منہا وہم من فزائن یومئذ آمنون اللہ پاک نے فرمایا جیڑا بندہ نیکیاں لے کے آئے گا نیک عمال لے کے آئے گا حسنات لے کے آئے گا جس بندے کل قیامت والے دن نیک عمال دا خزانہ ہوئے گا نیکیاں والی دولت ہوئے گی وَهُم مِّن فَزَائِن يَوْمَئِذٍ آمِنُونَ اللہ پاک نے فرمایا قیامت والے دن جدوں قیامت دے شور تو تے قیامت دی سختیاں اور تلخیاں تو لوگ گھبرائے پھرنگے جدے کول نیکیاں دا خزانہ ہے امن دے نال سکون دے نال ٹور دے نال عزت دے نال اللہ دی عدالت کھلوتا ہوئے گا
فرمایا ادن ٹور نال ہوئے گا، عزت نال ہوئے گا، قیامت دی گھبراہٹ اور قیامت دیاں سختیاں تو اس دن امن وچ ہوئے گا۔ کون؟ جس کول نیکیاں دا خزانہ ہوئے گا۔ وقت مختصر ہے۔ دوسرا عمل جیڑا بندہ چاہندا ہے مینوں قیامت والے دن بھی عزت ملے، وہ کی کرے؟ اللہ پاک دے قرآن نال محبت کرے۔ کی کرے؟ قرآن نال محبت۔ اللہ دی قسمیں قرآن نال محبت کیتے ہیں، عزت ہی ملتی ہے دنیا دے اندر بھی آخرت دے اندر بھی۔ قرآن نال محبت، قرآن نال جڑ جاؤ، قرآن پاک نو پڑھ دے رہا کرو، تلاوت کر دے رہا کرو۔ قرآن پاک ناظرہ پڑھ لے آئے، ترجمے نال پڑھیا کرو۔ شروع کر لو پہلے پارے تو، ہر روز ایک آیت دا ہی ترجمہ پڑھو۔ ترجمہ پڑھ لے آئے، تفسیر پڑھیا کرو۔ ناظرہ نہیں پڑھیا، پاویں وڈیرے ہو گئے ہو، وال چٹے ہو گئے نے، 50 سال 60 سال عمر ہو گئی ہے، پھر بھی قاعدہ پکڑ کے مسجد دے اندر قاری صاحب کو بوو، نورانی قاعدہ پڑھو، ناظرہ قرآن پڑھو، جوڑا نال پڑھو، پڑھ لے آئے، ترجمہ پڑھو، پڑھ لے آئے، تفسیر پڑھو، قرآن پاک نال جڑے رہو، قرآن پاک دے طالب علم بن کے رہو۔ جدوں دنیا تو جاؤ، پاویں ناظرہ پڑھ دے ہو، پاویں ترجمہ پڑھ دے ہو، پاویں تفسیر پڑھ دے ہو، دنیا تو جاؤ تے قرآن پاک دے طالب علم بن کے جاؤ۔ جدوں قرآن پاک دے طالب علم بن کے جاؤ گے، کرو گے نا؟ ہاں، جھگنا نہیں، شرم محسوس نہیں کرنی۔ اکثر لوگ نے ایک ناظرہ پڑھیا ہوتا ہے، آج ہی ترجمہ پڑھنا شروع کر دیو، نہ سارا پڑھیا جائے۔ کیوں بھائی؟ نہ سارا پڑھیا جائے، روز ایک آیت پڑھ لو، ایک پارہ، 2 پارے، 5 پارے، جنہ بھی پڑھیا جائے، قیامت نو یہ تے کہو گے نا اللہ میں قرآن دا طالب علم سی، میں قرآن پڑھ رہا سی، اینا پڑھ لیا سی۔ ناظرہ بھی نہیں پڑھیا، ناظرہ پڑھنا شروع کر دیو، مرو تو قرآن پاک دے طالب علم بن کے مرو۔ جدوں قرآن پاک دے نال جڑ کے محبت پیار کر کے رہو گے تے دنیا تو جاؤ گے۔ صحیح مسلم شریف ام المومنین تہاڈی تے میری امی جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیاں نے، کائنات دے سردار فرما رہے نے، الماہر بالقرآن مع السفرۃ الکرام بررا۔ جنہ بندہ قرآن پڑھنے والا، قرآن نال محبت کرنے والا، خوبصورت انداز نال قرآن دی تلاوت کرنے والا، قیامت والے دن اللہ پاک دے معززین دے نال ہوئے گا۔ ایتھے دنیا تے کسے وڈے بندے دا تھوڑی دیر واسطے ساتھ نصیب ہو جائے تے بندہ بڑے مان نال فخر نال دسدا ہے۔ اب پاکستان دے اندر آئے سن ڈاکٹر ذاکر نائک صاحب تے کئی بندے اجے بھی دسدے نے، حافظ جی میں ڈاکٹر ذاکر نائک نال سلام لے لئی سی۔ کیوں بھائی؟ کسے وڈے بندے دا، عزت والے دا تھوڑے لمحے واسطے ساتھ مل جائے تے لوگ بڑے فخر نال دسدے نے۔ کسے نو حضرت استاذ العلماء ولی کامل حافظ مسعود عالم صاحب حافظہ اللہ دی صحبت اور رفاقت نصیب ہو جائے، بڑے فخر نال دسدا ہے۔ کسے نو کسے اللہ دے ولی دی قربت نصیب ہو جائے، کوئی شیخ ولی کامل عبدالرشید مجاہد آبادی حافظہ اللہ تعالیٰ دی زیارت کر لوے، بڑے فخر نال دسدا ہے کہ میں نو شیخ صاحب دی صحبت اور رفاقت ملی ہے۔ تے جنوں قیامت والے دن اللہ پاک دے معززین دا ساتھ مل جائے، کیویں ملنا ہے؟ کیویں ملنا ہے؟ قرآن پاک نال محبت کیتے ہیں۔ تیسرا عمل نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ اذان دیندا ہے، کی کردا ہے؟ کی کردا ہے؟ اس دور وچ کام مجھے مشکل ہے کہ نہیں؟ ٹائم کٹ کے جماعت دے ٹائم مسجد پہنچ کے نماز پڑھنی بڑی اوکھی لگتی ہے، تے نماز تو بھی پہلوں آ کے مسجد دے اندر اذان دینی اور اللہ دے بندیاں نو عبادت واسطے بلاونا مشکل ہے کہ نہیں؟ مشکل تے ہے پر اجر بڑا ہے، مشکل تے ہے پر اجر بڑا ہے۔
حضرت معاویہ بن ابی سفیان رضی اللہ تعالی عنہما بیان کر دینے سیدنا امیر معاویہ روایت کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا المؤذنون اطول الناس آناکن یوم القیامہ جڑے اذان دین والے کی کرن والے اذان دین والے اللہ دی دعوت دین والے اللہ دے گھر ول بلاؤن والے رب نو بڑے پیارے لگ دے جے ومن احسن قولا ممن دعا الی اللہ وعمل صالحا وقال اننی من المسلمین جڑا بندہ رب وال بلاوندا ہے رب نو بڑا ہی پیارا لگدا ہے اللہ پاک نے فرمایا اے تو چنگا بندہ کوئی نہیں جڑا رب وال بلاوندا ہے نبی پاک نے فرمایا اللہ دی عبادت واسطے بلاون والے مؤذنین اذان دین والے قیامت والے دن آن گے سارے لوگاں دے وچوں گردناں لمیاں ہون گیاں سر اچھے ہون گے تو لوگ دیکھ کے بڑے حیران ہون گے خوش ہون گے یار اونچیاں اونچیاں سراں والے اونچیاں لمیاں لمیاں گردناں والے عزتاں تے شاناں والے کون نے دسے آ جائے گا کون نے اذان دین والے بن جاؤ مؤذن بن جاؤ 5 اذاناں نہیں دے سکتے کم از کم ہر روز دی ایک اذان مل لو جڑی آسانی نال دے سکو لیکن اذان نال جڑ جاؤ مؤذن بن جاؤ قیامت والے دن مؤذن ہون گے اگے اگے مؤذنین دا سردار بلال ہوئے گا پیچھے پیچھے سارے بانگے ہون گے ٹوری انہاں دا وکھرا ہوئے گا کنے عمل ہو گئے چلو ہن یاد رکھی جائیو اگلا عمل سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ تسلسل دے نال عبادت کرن والا تے عبادت واسطے وضو کرن والا سنذرا دیان نال حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو پوچھیا محبوب جی قیامت والے دن کنی دنیا ہوئے گی کنیاں امتاں ہون گیاں حضرت آدم علیہ السلام تو لگ کے عیسیٰ علیہ السلام تک انیاں نبیاں دیاں امتاں 1 لاکھ تو زیادہ نبی تے ساریاں دیاں امتاں تے وجہ تہاڈی بھی امت تے تہاڈی بہت بڑی امت محبوب جی انیاں امتاں دے وچوں اپنی امت نو کیویں پہچانو گے انیاں امتاں دے وچوں اپنی امت کے آ میری امت ہے کیویں پہچانو گے نبی پاک نے فرمایا ان امتی کانو یاتون یوم القیامہ غرم محجلین من اثر الوضو نبی پاک نے فرمایا قیامت والے دن میں اپنے امتیاں نو کیویں پہچاناں گا جڑے میرے امتی وضو کردے ہون گے قیامت والے دن انہاں دے وضو والے آزاد چمک دے ہون گے فرمایا جویں سیاہ گھوڑے ہون کالے سیاہ گھوڑے ہون تے وچ کچھ گھوڑے ہون 5 کلیانے کیڑے گھوڑے 5 کلیانے مطلب چارے پیر گوڑیاں تک چٹے ہون تے متھا چٹا ہوئے کالے گھوڑیاں جو 5 کلیانے گھوڑے پچھانے جاندے نے کہ نہیں نبی پاک نے فرمایا انجی ہونا ہے ساریاں امتاں ہونیاں نے وچ میرے امتی 5 کلیانے ہونے نے وضو دی وجہ تو انہاں دے پیر انہاں دے ہاتھ اور بازو اور انہاں دے چہرے چاند دی طرح چمک دے ہون گے عزت ہوئے گی کہ نہیں کیویں ملنی ہے وضو کرن نال ایک اور فرمان نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا
جڑا بندہ دنیا تے کسے مصیبت زدہ دی مصیبت نو دور کردا ہے کسے مشکل وچ پھسے دی مدد کردا ہے تعاون کردا ہے یا کسے گناہگار دی پردہ پوشی کردا ہے اے نہیں کردا بھی کسے دا کوئی عیب ویکھیا تے اسے والے دوڑ پیا او تانوں میں ایک گل دساں فلانا بندہ ویکھیا جے اونج بڑا نیک بنیا پھردا ہے آؤ تانوں میں اودی گل دساں نہیں نبی پاک نے فرمایا کسے مصیبت زدہ نو ویکھدا ہے او دی مدد کردا ہے مشکل وچ پھسیا ویکھدا ہے او دے نال تعاون کردا ہے کسے دا کوئی جرم خطا عیب گناہ ویکھ لیندا ہے او دے تے پردہ پاوندا ہے یا کوئی بندہ مجبور ہے مقروض ہے اونوں مہلت دے دیندا ہے او دے واسطے آسانیاں کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا من نفس ام مؤمن قربتا من قرب الدنیا نفس اللہ عنہ قربتا من قرب یوم القیامہ ومن ستر مسلما سترہ اللہ فی الدنیا والآخرہ من یسر علی موسر یسر اللہ علیہ فی الدنیا والآخرہ ما کان العبد فی عون اخیہ کان اللہ فی عون عبدہ نبی پاک نے فرمایا جڑا بندہ کسے مصیبت زدہ دی مصیبت دا حل کردا ہے اللہ پاک قیامت والے دن ایدیاں مصیبتاں دور کر دے گا اے دنیا تے کہ دی مصیبت دور کردا ہے اللہ قیامت دیاں مصیبتاں دور کر دیندا ہے اے دنیا تے کسے واسطے آسانی پیدا کردا ہے اللہ قیامت والے دن اے دے واسطے آسانیاں کر دے گا اے دنیا تے اللہ دے بندیاں دی پردہ پوشی کردا ہے قیامت والے دن جدوں اللہ دی عدالت چاہے گا اللہ رحمت دی چادر اے دے تے پا کے اے دی پردہ پوشی کر دے گا عزت ملنی ہے کہ نہیں کینج ملنی ہے دنیا تے کسے دے نال اچھا سلوک کیتے ہیں نبی پاک نے فرمایا ما کان العبد فی عون اخیہ جب تک بندہ اپنے کسے مسلمان بھرا دی مدد لگیا رہندا ہے اللہ پاک اے دی مدد لگا رہندا ہے کنیاں گلاں ہو گئیاں چلو یاد رکھ لیو بعد گن لیو آخری حدیث سنو تے میں بات ختم کراں حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر حاضر ہویا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرما رہے سن صحابہ کرام بیٹھے سن آپ خطبہ ارشاد فرما رہے سن تے نبی پاک نے فرمایا یجمع الناس فی سعید واحد قیامت دا دن ہوئے گا اللہ پاک سارے لوگانو ایک میدان دے اندر جمع کر لوے گا تے اللہ پاک دی طرفوں ایک منادی ندا دے گا آواز دے گا کی کہے گا سیعلم اہل الجمع من اکرم الناس من اکرم الناس من اکرم الناس ثلاث مرات اللہ دی طرفوں ایک منادی آواز دے گا کہ ساری دنیا دے وچوں زیادہ عزت والے کون نے تین مرتبہ کہے گا اے سارے لوگاں دے وچوں زیادہ عزت والے کون نے لوگ سارے ویکھن لگ پڑ گے کہ اج کون ہے قیامت والے دن اللہ پاک جنہوں عزت عطا کر رہا ہے نبی پاک نے فرمایا پھر منادی کہے گا او بندے وکھرے ہو جان جڑے بندے جدوں رات ادھی ہو جاندی سی تتجافى جنوبهم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون اللہ پاک کہنے گے او لوگ وکھرے ہو جان جدوں رات ادھی ٹل جاندی سی او اپنے بستر چھڑ دیندے سی
ਜਿਹੜੇ ਪਿਛਲੀ ਰਾਤੀ ਉੱਠ ਕੇ तहज्जुद पढ़न वाले, पिछली रात उठ के नफल पढ़न वाले, पिछली राती उठ के रब अगे रोन वाले, रब नू मनाउण वाले, ओ कौन ने? अल्लाह दियां नज़रां विच क़यामत वाले दिन इज्जत वाले होणगे। कौन कौन? ਜਿਹੜੇ इशा पढ़ के सौ जाते हैं तो जो रात पिछली हो जाती उदों उदों तो हुण साडा की हाल है? असीं इशा पढ़ के बह जाने तो जो पिछली रात हुंदी है। तेनू दस्या नहीं किसे कमलिया होए, नहीं सारियां रातां सौण दियां। क्या दे परेशान हो गए? मैं सारे नहीं किया, अक्सर इंज करते हैं, उंज कई अल्लाह वाले भी है। तेनू दस्या नहीं किसे कमलिया होए, नहीं सारियां रातां सौण दियां, सारी उम्र पाप कमाउना है, सारी उम्र तू पाप कमाउना है, कुछ रातां ने पापां नू धोण दियां। एवें हस हस उम्र गुजार लई, एवें हस हस उम्र गुजार लई, कुछ रातां ने रब अगे रोण दियां। ओदी रहमत दा समुंदर वगदा, ओदी रहमत दा समुंदर वगदा, कर हिम्मतां खुद नू डबोण दियां। ओदी रहमत दा समुंदर वगदा, कर हिम्मतां खुद नू डबोण दियां। विच जन्नत भी जन्नत भुल जानी, विच जन्नत भी जन्नत भुल जानी, जदों नबी नाल मुलाकातां होणगियां। कैसा मंजर जन्नत विच होवेगा, कैसा मंजर जन्नत विच होवेगा, जदों हूरां नगमे गाउणगियां। इन्हां अखियां दा उदों मुल पैना, इन्हां अखियां दा उदों मुल पैना, जदों रब दा दीदार कराउणगियां। व तो इज्जो मन तशा व तो जिल्लो मन तशा। इज्जतां दा मालिक कौन है? इज्जतां देण वाला कौन है? दुनिया और आखिरत दे अंदर इज्जतां किन्हां नूं मिलदियां ने? मैं चंद अमाल बयान कीते ने। दुआ करो अल्लाह पाक मैनू भी तुहानू भी जेड़ा जेड़ा सुने अल्लाह पाक सब नूं ऐसे अमाल करन दी तौफीक अता फरमाए। व आखिर दावाना अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। आप ऐलान कर लें, ठीक है। सारे अहबाब जिवें हर जुमे अल्लाह दे घर दा तावन करदे हो, दिल खोल के बढ़ चढ़ के तावन फरमाओ। अल्लाह पाक कबूल फरमाए। अल्लाह पाक सब दे रिज़्क अंदर माल अंदर रहमतां बरकतां नाज़िल फरमाए। अज इंशाअल्लाह मगरब की नमाज तो बाद जामिया तौहीदिया हजवेरी टाउन मौलाना सैयद हनीफ शाह साहब तिरमजी हाफिज़हुल्लाह उन्हां दी मस्जिद के अंदर दरसे कुरान हदीस हो रहा है, जिसके अंदर हजरत मौलाना हाफिज मोहम्मद शरीफ साहब हाफिज़हुल्लाह दरस इरशाद फरमाएंगे। अज इंशाअल्लाह मगरब की नमाज तो बाद हजवेरी टाउन जामिया तौहीदिया के अंदर दरस होएगा। अच्छा,
ساڑھے محترم بٹ صاحب جمعہ پڑھنے واسطے ہوندے نے تے نوکری دی ریٹائرمنٹ دا وقت آ گیا ہے تے ایدے اندر نا کچھ مشکلات نے. دعا کرو اللہ پاک انہاں واسطے آسانیاں پیدا فرمائے, اللہ پاک ہر قسم دیاں مشکلات تو محفوظ فرمائے اور انہاں دے معاملات اللہ پاک انہاں واسطے آسان فرمائے. 23 فروری بروز اتوار صبح 10:30 بجے انشاءاللہ اس مسجد دے اندر خواتین دا پروگرام ہو رہا ہے استقبال رمضان دے حوالے نال. 23 فروری پرسوں بروز اتوار اس مسجد دے اندر صبح 10 بجے خواتین دا پروگرام ہوئے گا. تمام اسلامی روحانی ماما پہنا کے گزارش ہے کہ اس پروگرام دے اندر شرکت فرماؤ. اللہ پاک سب نو توفیق عطا. ساڑھے محترم بھائی عبد الرحمن صاحب مولانا عبد الحمید عابد صاحب دے نواسے نے تو ماشاءاللہ بڑی محبت دے نال دوروں سفر کر کے اتھے جمعہ پڑھنے واسطے تشریف لے ہوندے نے. دس رہے سن کے چند روز پہلوں مکان اپنا خریدیا ہے تو کچھ پیسے دین والے نے. دعا کرو اللہ پاک انہاں واسطے آسانیاں فرمائے, اللہ پاک غیبی خزانے جو انہاں دی مدد فرمائے. اے ماشاءاللہ ایڈی دور تو محبت نال تشریف لے ہوندے نے تو محبت نال دعا کرو اللہ پاک انہاں دے معاملات آسان کر دے, اللہ پاک انہاں دی محبت قبول فرمائے. ساڑھے محترم حاجی رمضان کباڑیا نور پور والے دعا دا کہہ رہے نے انہاں واسطے انہاں دی اہلیہ محترمہ واسطے دعا کرو اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. اپنے قاری صاحب دا بیٹا کہہ رہا ہے کہ خالہ جان بیمار نے, دعا کرو اللہ پاک شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. ساڑھے محترم حاجی محمد شریف صاحب انہاں دی اہلیہ محترمہ دعا کرو اللہ پاک انہاں دو بھی شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. ساڑھے محترم بھائی چودھری ذوالفقار صاحب انہاں دی والدہ محترمہ کافی بیمار نے, دعا کرو اللہ اپنی رحمت دے نال شفائے کاملہ عاجلہ عطا فرمائے. اگلا جمعہ وہ شعبان جی ہے, شعبان دا آخری جمعہ ہے 29 شعبان تو ہو سکتا ہے پھر جمعہ والے دن رات نو تراویحاں بھی پڑھنیاں پہ جانا تے اس واسطے انجی سمجھو بھی اگلا جمعہ رمضان جی ہے. ہاں رمضان دے نال بالکل منسلک جمعہ پڑھنا ہے تے شام نو امید ہے کہ چاند نظر آ جائے گا تے رات تراویحاں بھی ہو جان گیاں. باقی جو اللہ نو منظور ہے تو یہ سارے احباب ذوق شوق نال انجی ہونا ہے کہ جمعہ اگلا جمعہ رمضان دا ہی جمعہ ہے. انشاءاللہ اگلے جمعہ استقبال رمضان دے حوالے نال گفتگو ہوئے گی, رمضان دی تیاری اور رمضان نو کس طرح گزارنا ہے انشاءاللہ اس حوالے نال. سارے ٹائم نہ ہوگے نا, اللہ پاک سب دی محبت قبول فرمائے. الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى ال محمد كما تحب وترضى. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ. حی علی الصلاة حی علی الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة. اللہ اکبر لا الہ الا اللہ. سارے احباب مل جاؤ, صفحہ درست کر لو. جڑے احباب پیچھے کھڑے نے نماز واسطے مسجد باہر انتظام موجود ہے, جتے جتے جگہ ملتی سب بندی کر لو. صفحہ دی درستگی نماز دا حصہ ہے. اللہ اکبر. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین.
قد افلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام علیکم ورحمۃ اللہ. السلام علیکم ورحمۃ اللہ. اللہ اکبر. کی مسئلہ ہے؟ یہ اعلان کر دے. نوجوان کو حاضر ہویا ہے, کہہ رہا ہے کہ مجبور اور پریشان ہاں, احباب دے واسطے کوئی تعاون کر دیو. اللہ پاک توفیق عطا فرمائے. باہر چلے جاؤ نا سارے احباب, جو توفیق ہے انہاں دے نال تعاون کر دیو.
الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللہم اشفنا واشف جمیع مرضانا ومرضى المسلمین اذهب الباس رب الناس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما ربنا اغفر لنا وللوالدین ولاساتذتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات اللهم من احييته منا فاحيه على الاسلام ومن توفيته منا فتوفه على الايمان اللهم ارحم على احوالنا ولا تنظر الى سوء اعمالنا اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحیم وصلی اللہ علی النبی وآلہ رحمت اللہ۔ عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے، عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے، عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے، ہیرے موتی رحمتاں دے پھیر اللہ سونیا، عزتاں تے ذلتاں بھلائیاں تیرے ہاتھ نے، ہیرے موتی رحمتاں دے پھیر اللہ سونیا، چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں، چنگا ہاں یا مندہ ہاں اخیر تیرا بندہ ہاں، اوندے اوندے ہوگی میں تو دیر اللہ سونیا، عملاں دے اتے مینوں ذرا بھی بھروسہ نہیں، عملاں دے اتے مینوں ذرا بھی بھروسہ نہیں، عملاں دے اتے مینوں ذرا بھی بھروسہ نہیں، جے وسیاں نہ رحمتاں چوفیر اللہ سونیا، ماویاں دے کلم اج پھر اللہ سونیا۔ عزتاں دا مالک کون؟ عزتاں عطا کرنے والا کون؟ میں قربان جاواں دنیا تے عزت چاہندے ہو 5 خوبیاں اپنے اندر پیدا کر لو، جے آخرت دے اندر